دے مکانی بن کے اس مجلس سے شریکن قدم قدم تے گناہ معاف فرما، تمام دے گھراں تے اپنی خصوصی رحمتاں دا نزول فرما۔ میرے اللہ ای بی بی دی عزت دا واسطے، ای بی بی دی غربت دا واسطے تمام نیک حاجات پورے فرما، بالخصوص بانیان مجلس دے نیک حاجات پورے فرما، انہیں گھرچ خصوصی رحمت دا نزول فرما۔ الہی پرفتن دور چھر شریف دی عزت محفوظ فرما، سارے بار میں آقا دے ظہور استاجیل فرما، آل محمد دے منن لے دنیا دے جس کو نے چاباد ہیں انہوں دے مال رزق نموس بچن دی آپ محافظت فرما۔ خدایا علماء حقہ دے سائے سارے سرت قائم مردائم فرما۔ الہی واسطے اپنی ربوبیت اور وحدانیت وطن عزیز ملک پاکستان دی آپ حفاظت فرما۔ میرا اللہ دہشت گردی کا خاتمہ فرما۔ الہی واسطے اپنی ربوبیت اور وحدانیت روز قیامت جائیں بی بی دا ذکر سنن واسطے، جائیں بی بی دی شہادت دی راتے واسطے اپنی ربوبیت اور وحدانیت دائیں پاک بی بی دی شفاعت نصیب فرما۔ ان دعائیں دی قبولیت واسطے صلوات پڑھو۔ اللہم صلی علی محمد و آل محمد۔ جملہ مومنین مومنات شہداء ملت جعفریہ دے بلندی درجات دی خاطر مل کے صلوات۔ مجلس آزادی قبولیت واسطے صلوات پڑھو۔ اللہم صلی علی جملہ مریضوں دی صحت یابی واسطے صلوات پڑھو۔ اللہم صلی علی ماشاءاللہ لا حول ولا قوت الا باللہ العلی العظیم۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الحمدللہ الذی جعلنا من المتمسکین بولایت آل محمد والصلاة والسلام علی الرسول المصدق والمصطفى الأمجد والمحمود الأحمد سيدنا ونبينا ومولانا بالقاسم محمد سيد العرب والأجم مکی المدنی کی لفی شانہ وما ارسلناک الا رحمت للعالمین۔ والصلاة والسلام علی وزیرہ خلیفته وابن امه علی ابن ابی طالب امیر المومنین نجات والدنا تے مل کے صلوات۔ زینت المسجد فاقه الوحد والبدر والغنائم بیر العلم ابی الحسن والحسین علیہ السلام سید الاولیاء امام الہدى امیر المومنین
الجليلة الكديت وصدي میں بسم اللہ کرنا میں لکھ باری آج رات چاچا سیدہ محرم نہ لگھاٹ نہیں کدائی توس دے آئے نبی دے دے یہ ہاتھ نہ جوڑو اللہ تھوڑے پردے داران دے پردے سلامت رکھے مجلس چاچا شیخ میں مکمل پڑھ لیے تھوڑی توجہ لے کے بی بی دا تعارف کراؤنا چاہنا کدائی توس دے آئے محمد دے والصلاة والسلام على السيدة الجليلة المقدومة يعني سلامت ہوئی ولد لك جد وسدی نبی دھی جد وجل گئی مظلومت المحرومہ جی میں لکھواری اکھا شرم کر کے لڑو میں یہاں امامہ دی ماں دا دکھ شروع کر کھڑا جنہیں سید بیٹھے ہو مینو معاف کرائے جنہیں حاجی جی میں لکھواری اکھا مظلومت المحرومات الحق میرا سے ابیہا الذي قال سبت لي يا مصائب القيام عالم دا جملہ جوانا بزرگ نہیں پیا پڑھدا اے اولا ساکھائے حسین دی ماں اپنا مصائبہ پڑھے آئے بابے دی قبر تے آکے دردہ دا بھرا ہوئے وائن کی دائے آدھئے الذي قال سبت لئی مصائب جی ہاتھ نہ جوڑو میں نوکرہ صحیح میں نوکرہ اللہ تے قال سبت لئی مصائب رو کیا کیا بابا تیرے بادی تے او مصائب اگر چھٹے دن تے آویلا جی میں لکھواری اکھا اگر چھٹے دن تے آویلا دیرا تیج تبدیل ہو ونجلا اگر پہاڑ تے آویلا پہاڑ ریزہ ہو ونجلا اللہ تی کال سبت لئی مصائب النہار سبت علی الایام بابا دھی تے او مصائب آئینی اگر پہاڑ تے آئینا پہاڑ ریزہ ہو ونجلا اگر چھٹے دن تے آئینا دیرات چھ تبدیل ہو ونجلا جی میں بسم اللہ کرا جرے آجی بیٹھے ہو ذرا میرے گالتی گواہی دیوائے ایک دفعہ ہاتھ کھڑا کرو میں بی بی دی غربت جملہ پڑھنا چاہنے اور شریفہ ماتم داراں زواراں جرے نہیں گئے جنت البقی اللہ تھانو گھن ونجے جنت البقی وان دیکھو نبیان دے سلطان دے روزے دی زیارت ون کر رہا ہوں اس سال کا حاجی سید عالم دین جوانو بزرگوں جنا بندہ توجہ چ بیٹھے گا پڑھن دی لوڑ نہیں پوڑی بہت وڈا غربت جملہ سید عالم دین حج تے گئے میں ملن گیا میں اک سید زادہ نسا گیا جو ہے آج تے اکھی لڑ پائن سید عالم دین دیا رو کے آلے مدینہ پرو نہ میں کروا میں اکے کیوں سید زادہ دھے دھرا دھٹائے مدینہ جوان پہنچے آئے آدھے پورا مدینہ روشنا شیخند محلہ تیری بلو پیب آفرین آفرین ایک مومن دا گھر روشن آدھے مدینہ پرو لمن روا آدھے پورا مدینہ روشن
چون پہنچے آئے شیخان دے محلات ہزار ہزار وہاں دے بلہ پہ بلدے آدھے بابے دے روزے تے بلہ پہ بلدے آئے پورا مدینہ روشن ہے آدھے روما نہیں تھا کیا کرا ایک حسین دی ماں دی اجڑی قبر ہے جدے اتے کالے پتھر پین چراغی کوئی نہیں بلدا آفرین آفرین جی جی آفرین آفرین اجرکم اللہ اجرکم اللہ آدھے پورا مدینہ روشن ہے اللہ جان گئی تھائی مشاہدہ کر گئی نا دیگر نال پیرا فقیران دیا مزارہ تے تیرے پاکستان چی روشنیاں بلوے دیا اپنے گھر میں اور کوئی روشن کر چلے دے تو تک رونا خان رو کے پیا پڑنا دے بارواں کدا سے او تیری ماں دی قبر دے چراغ نہیں بلدا آفرین اجرکم اللہ اجرکم اللہ آفرین آفرین اما بعدو بسم اللہ الرحمن الرحیم وقال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم الفاطمة بضعة منی سلوى میرے واجب القدر بزرگاں اور بھائیوں خدا تو کچھ سارے کو دنیاوی غمت و محفوظ فرمائے جتنے آنکھوں وسیعن جناب سیدہ دے غمچ خدا تمام دے آسو اپنی پاک بارگاہ شرف قبولیت عطا فرمائے رات اٹھے میں تھکے وزاد سارا دین دے یقین نہیں دا اجر اس رات دے جڑے مظلوموں دے غم وچ روون ٹر رہے تے حسین دی دکھے پاسے بھی ماں دے سی نبیوں دا سلطان عالمین دی کل رحمت خلق عظیم دا مالک محسن نسانیت شفیع معاشر حسنین دا پاک پاک نانا فرمیندہ پیے الفاطمہ تو بزت منی فاطمہ میرا حصہ ہے فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے فاطمہ میرے اکھیں دا نور ہے گویا پیغمبر دے فرمان دا مقصد حاج ہے فاطمہ کو خوش کیتے محمد کو خوش کیتے جائے میری زہرا کو ناراض کیتے محمد کو ناراض کیتے ہر پردادار دی زندگی دے تراؤ دور ہے پہلا دور بیٹی ہونا دوسرا دور بیوی ہونا تیسرا دور ماں ہونا میں اس بی بی دی کیا عظمت بیان کر سکتا ہوں جیری بیٹی ہے تا نبیان دے سلطان دی میں بسم اللہ کر رہا جیری بیٹی ہے بزرگا بھائیوں تا نبیان دے سلطان دی اگر بیوی بنی ہے تا ولیان دے سردار دی اگر ماں بنی ہے تا جوانان جنت دے سرداران دی بی بی دی عظمت مل کے باباز بلند صلوات اللہم صلی اللہ وصلہ مدینہ بی بی دی عظمت ایک جملہ پڑھ کے مسائب پڑھن لگا مسائب دی رات ہے وصلہ مدینہ بزرگہ بھائیوں علی مولا فرمائنے نے بنت پیغمبر ساری زندگی میرے گھر گزاری ہوئے کوئی فرمائش نہیں کی تھی بی بی علی یا علی اج میں زہرات دل چاندے انار ہو گیا تاریخ دی انار دا موسم کوئی نہیں علی ولی چلن کتھا آئیں ایک یہودی دے دروازے تے آدھن یہودی انار چاہیے نو آدھے انار تا ختم ہو گئے میرا پیر علی مسکرا کے فرمیندے اے 5 درہم لے لے تے اپنی عورت کو آنکھو ہک انار جرا اپنے واسطے چھپا کے رکھے وہ چاہے بڑی سخت ضرورت ہے یہ آدھے کائنات امیر انار تا ختم ہو گئے موسم کوئی نہیں فرمیندن وان عورتہ کوئی چیز چھپا کے رکھیں تو انہوں دا مقصد ہوندے اس تو نفع حاصل کرے سوئے 5 درہم گئیں نا میں علی علم امامت نہ لجاننا جو تیرے گھر انار موجود ہے
یہودی 5 درہم گھن کے ٹر رہے کتھا ہے گھر دے وچ آئے ادھے علی ولی آئے انار چاہیے دن ادھے انار تو ختم ہو گئے اے ادھے اوپے آدھن میں علم امامت نال جاننا جو تیرے گھر انار موجود ہے جرا ایک انار اپنے واسطے چھپا کے رکھی چاڑے بڑی سخت علی فرمندن ضرورت ہے اے عورت گئی ہے انار چاہے اس 5 درہم ودیس اے انار چاہ کے علی مولا دے ہاتھ پہ آ رکھے علی مولا نے اور رومال دے وچ روایت دیے لپیٹ کے ٹرن چلن جائے گلے چوں مدینے دی گلے چوں ایک مریض کراہن دی آواز پہ آندی ہے جی میں کوئی مریض آخری ویلے آوازاں دین دے تو مولا پوچھے کون شخص ہے مختلف آوازاں پہ دین دے اصحاب دستا جو مولا فلا شخص مریض ہے کائنات امیر فرمیندے آؤ ایک مریض دی عیادت کر رہا ہوں معصوم فرمیندے جرا مریض دی عیادت تے ٹرے کئی مومن پھیرا دے پوچھنے تے ونجے جو مومن مریض تے ونجے پوچھاں راوی آدھے نبیوں دا سلطان فرمیندے ہر قدم دے بدلے اللہ دی ذات کئی نیکیاں دا ثواب عطا کریں دی تے کئی گناہ مٹا چھوڑیں دیئے بہت بڑا ثواب ہے کئی میل ٹورنا پوندی معصوم فرمیندن تا ٹورو مومن دی عیادت بن کر کائنات دا امیر آئے مولا فرمیندن ہے شخص تیری سیت طبیعت دا کیا حال ہے آدھے مولا خیر ہے مولا فرمیندن کوئی خیج پوری توجہ چاہنا اس لئے رات دے آمنا لے آدھے مولا اگر انار مل پویا تو مسیحت یاب ہو ونیا میں تھوڑا نہیں آگا میرے تو سارے محترم ہو سارے اچھے ہوئے میں آدھا اگر میں جیاں کوئی ہویا آکھیا موسم ہے کوئی نہ ایک لدہ ہے بڑی سخت ضرورت ہے لیکن کائنات قربان کر چھوڑا علی دی عظمت تو علی تے بہانے دا جوڑ کوئی نہیں نہیں یہ پچھلے بندے نا جنہیں کیمرے تو پیچھے بیٹھے ہاتھ ہلائے نہیں تکبیر اللہ اکبر نعرہ رسالہ یا رسول اللہ نعرہ حیدری یا علی نانتر سلوار اللہم صلی اللہ محمد و آل محمد جن پیچھے دوست بیٹھے بزرگ بھائی ٹھیک ہے دور لائٹا سامنے پچھلے انگوی بیٹھے دکھر نام علی چاونا سلوات پڑھنا نعرہ مارنا نبیان دے سلطان دا نام چاونا بہت عظیم ثواب ہے علی ولی فرمینین مگر میں نیا کوئی ہویا آکھیا ہے کوئی نہ علی تے بہانے دا جوڑ کوئی ختم مولا نے وانار کٹے ادھواد کیتے ادھائی مریض کو کھوائے کائنات دے امیر ادھواد لوبھال لپیٹ کے رکھے تھوڑی دیر بیٹھیں تے بات پوچھنے ہوئے اے مرد خدا دسا تیری سیعت دا کیا حال ہے آدھے مولا امید لگ دیئے باچ پیان تے ادھائی مل ویندہ تو میں مکمل سیعت یاب ہو ونجا لیکن کائنات دے امیر کیا کیتے ادھی جو چھوڑے علی ولی ٹرین کائنات قربان کر چھوڑا علی دی عظمت تو مگر علی مطمئن نے راوی دے دروازے تے آئے کائنات دا امیر جائیں داخل ہوئے گھر دے وچ کیا ڈٹھے نے پوری توجہ چاہنا ایک تشت انارہ دا موجود ہے جناب سیدہ دے سامنے کائنات دا امیر پوچھ دے اے بنت پیغمبر اے انار کتھوں ہیں بی بی پاک فرمیندن یا علی بھیجیں دے آپو تے پوچھ دے آپو نعرہ حیدری بی بی پاک فرمیندن یا علی بھیجیں دے آپو تے پوچھ دے آپو مولا فرمیندن میں تو بھیجیں نہیں بی بی آدھی ہونے تھوڑی طرفوں ایک شخص دروازے تے آئے جائیں آکے دکل باب کیتے فضت دروازے تے گئیے تے وہ شخص پیاد آئے تشت اناران دا علی ولی بھیجے لے لو اتنے تائیں کائنات دی رحمت گھر رہے اتنے تائیں مولا فرمیدین یعنی انار کتھو ہیں یا پیغام آیا ہے اس سے لے کائنات دے رسول دا مولا کائنات دے رسول گھارے چین تے فرمیدین یا علی او انار جرا ایک مریض کو صدقے چڑھتا ہوئے اللہ دی ذات کو اتنا عمل پسند ہے آواز توحید یہ جبریل جی رب جلیل تشت اناران دا جا کے میری کنیز دے گھر پہنچا
مسری آئی تائی عظمت آئی قدر کر دین دی میری باپ بہن جناب سیدہ دی سیرت پہ عمل کر بہو اکھا بچہ دین کائنات رسول ابن وار پوچھا جناب سیدہ کن میری دھی فرما عورت واسے سب تو بہتر شے کے لیے بی بی پاک فرمائے بابا پردہ ہے عورت واسے سب تو بہتر ہے جو عورت نہ کوئی نامحرم کو دیکھے نہ کوئی نامحرم عورت کو دیکھے اللہ جان دے جنہ وسدی آئی تو میں پہلے آکھے مخدومہ بھی آئی معظمہ بھی آئی جنہ ڈرن لگے نبی اندر سلطان تمل کلمات آئے آکے اجازت منگیے اس سے لے بی بی پاک فرمائے بابا کوئی دروازے تے اچھا پیا بولیں گے نبی اندر سلطان فرمایا بیٹا زہرا ملک الموت تیرے دروازے تے آیا کھڑے ایک کہیں دروازے تے نہیں رکا ہے تیرے دروازے تے عزت ہے ملک الموت رکی ہے اس سے لے فرمائے بھائی آلی ونجو ملک الموت کو گھینو ملک الموت ہے جوان ہم بزرگوں اس اللہ راوت جناب سیدہ قرآن اللہ ملک الموت آکے آکے پیغمبر تیری عزت دی قسم ہے میں کہیں دروازے تے نہیں رکیا اللہ دی طرفوں پیغام آئے اسرائیل سپجان کے بنجے عام دروازہ نہیں میری خاص قریب دا دروازہ رج رنہ نبی اندر سلطان بی بی پاک پوچھے بابا رون دے کیوں ہے فرمیندے نے زہرا میں کو کوئی موسم یاد بھی آندے آفرین اجرک من اللہ میں لکھواری اکھا زہرا میں کو کوئی موسم یاد بھی آندے آج میں تیرے دروازے تے رک گیا آج تیرے دروازے تے ملک الموت رک گئے ایک موسم آنے تیرے دروازے دا امت حیا نہیں کرنا بابے دی وفات کے بعد شریف 70 یا 75 دی زندہ رہی محمد دی حالت کیری ہویا میرے پاس چلے دیکھیں حالت کیری ہویا سر موت دی پٹی بدھی رکھیا جری موت دی بستر تے علی کھولیے تے حسنین دا منہ چپ کے آکھیا آؤ میرے لال میں کو بابے واسطے پر جاؤں میں تھا کو نانے واسطے پر جاؤں آفرین اجرک من اللہ جی میں لکھواری اکھا ہر اکھ وسدی پئیے آج ارادہ محرم نالو گھر نہیں خوش قسمت ہے جو حسین دی یتیمی دی رات ہے آپ نے گھر چ مجلس دا اہتمام چکر آئی حسین راضی ہو سکیا آؤ میرے لال تو سمے کو بابے واسطے پر جاؤں میں تھا کو نانے واسطے پر جاؤں علماء لکھے مثال خاتون جیت اللہ ابراہیم امینی کی جملہ لکھے آدھے پورا سال ایک مدینے دا بندے آدھے میں دے داریاں نبیان دا سلطان صبح دی آزان تو پہلے جناب سیدہ دے دروازے تے آکے آیت تطہیر دی تلاوت فرماوینا میں پوچھ گئی دے نبیان دا سلطان کیوں رکویں دے ہو فرمیندے نمائی گھرانے دی عزت بدا دسینا لوگاں کو دسینا ودا جو دروازہ جلاون دے لائق نہیں آفرین اجرک من اللہ بابے دی وفات دے بعد مسلمان آکھا یا علی زہرا کو آکھو اپنے روان دا وقت مقرر کرے اس تو وڈی غربت رونا لکھے رہیے آج تائیں کوئی نسا کوئی امیر دا گھر ہوئے یا کوئی غریب دا کئی رومن تے پابندیاں لائیں مولا فرمین رون دیتا ہولے آدھے نہیں آلی جنہ زہرا رون دی مدینے دے در و دیوار ہلن لگوینن علماء موجود بیٹھے شہدائے ہو دی قبرستان اچ کئی میل دور ونج روئے ہاں بابے دے غمیچ ایک دیوار علی مولا نالن جناب حسن تے حسین نالن جناب آلیہ کلثوم نالن علی مولا ڈرو دیاندن جڑھا مار کے رن نجف والی بی بی پاک فرمائے یا علی کیوں رونے فرمیندن زہرا مسلمانوں درختی دا ہاں چھوڑے جنہیں ایٹھ ونج کے بابے دے غمیچ رون دیاں آفرین اجرک من اللہ شریفوں ماتمداروں بابے دی وفات بعد رجل محمد دی 70 یا 75 دی بابے دی وفات بعد زندہ رہیے شیخ الجامعہ قبلہ اختر عباس نجفی پڑھ دے ہیں بندہ دنیا تو ٹر رہے ہیں
دنیا دے غم تجھے چھٹ ویندی آجی محمد دی کائل خبر چھٹ دیئے کائل واندیے گد پاس دیوں دے بیعت چ پتر دا خون لود کرتا چاک آدھی میرا اللہ میری دھیاں دا کہنا جرما جری چھتری بالار چاہ دی گئی ہے مینو چادر دیو آفرین آفرین اجرکم اللہ کائل قبر چٹ دیئے کائل باندھیے اور والا تری جدی بابے دی وفات بعد آئیے محمد دی قبر دے دعا منگی کرو کائل شریف دی رون دی ہوئے پیو دی قبر دلائے جر رنگ چزہر آئیے ایک میرے آلے پاسے حسن تے حسین آلائے زینب و کلثوم لالائے بارواں فرمیندے میرا سلام ہوئے او بی بی تھے جر سجے ہاتھ نال تسبیح نہیں پڑھ سکتی جی میں لکھواری آقا ہاتھ نہ جوڑو اللہ تیری دھیاں دے پردے سلامت رکھے اللہ نمازی بنائے بارواں فرمیندے میرا سلام ہوئے او ڈالی تھے جر سجے ہاتھ نال تسبیح نہیں پڑھ سکتی شیعہ امام جدی آویا جنت البقیع فرماوینا میرا سلام علیکہ یا ایوہ المستہدہ علماء بیٹھے مستہدہوں پرندے نو جوانا بزرگاں کھویندے جندے پر ٹوٹ ونجین اڈے تے ڈھائے پوے حالت کے رہی نبی دی دی اٹھی دی آئی وال جھنوے دی آئی اٹھی دی آئی وال جھنوے دی آئی اٹھی دی آئی وال جھنوے دی آئی آئیے بابے دی قبر تے قبر نو گلا کے دردہ دا بھرا ہویا لگیتا ہے بی بی دی بابا قبر چ بہرا او زخمی دی ملن آفرین تیج آفرین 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 اجرکم اللہ اجرکم اللہ بی بی آدھی بابا زخمی دی ملن قبر چبائرہ نبی دی قبر حل گئی ہے اور شریفوں بی بی آدھی بابا دروازہ جل گئے جرے دروازے تے تو رکوے نہ بی بی آدھی بابا میرا موصل شہید ہو گیا رو کے آدھی بابا روئے نہیں گلے ممبر تیرا صحابہ تیرے آدھے آئین حرام مسئلے تو بھول گئے بابا میں کجا مسئلے تو بھول آفرین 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 اجرکم اللہ جوانا بزرگاں ہو گئی ہے میرے حصے دی مکان آخری لحظے بھائی ممبر حوالے کرن لگا اور شریفوں ماتم دارا آیت اللہ قاظم قدمی نے کتاب لکھی ہے فاطمہ من المہد الاللاد کتاب لکھے ختم شوتی موارمار چھوڑی عالم خواوچ امام حسن دی زیارت ہوئی امام رو کے فرمیندن قاظم سارے شیعہ نو کیوں نہیں سنا قاظم رو کے آدم اللہ سارے مسائب لکھنا رہا ترون رہا امام فرمیندے قاظم زمانے کوئے کیوں نہیں دسا جنا میری ماں دا پہلو زخمے آئے او میں نے بابے دے گل چرسی آئے سالا چھوٹا سالا آفرین آفرین ہاتھ نہ جوڑو میں نہ کرا سی میں نہ کرا آفرین اجرکم اللہ امام رو کے فرمیندن قاظم زمانے کو کیوں نہیں دسا او جنا میری ماں دا پہلو زخمی آئے میرے بابے دے گل چرسی آئے اسا قائل بابے دا دوڑ دے آسے مسلمان حیات رسول نبی دلواز آفرین آفرین اجرکم اللہ آخری جملے آیت اللہ وحید خرسانی فرمیندن دارنی مسوق دے شہدہ دے ادھا دروازہ جل گیا جناب طولہ کھڑیے دروازہ
دروازے دے نیڑے او ویلے امن والے دروازے نو دھکا ماریا تے جلدا ہویا دروازہ میری سائن دے پہلو تے آئے او ویلے چیخا نکلے روکیا دیے فضا میں مر گیا آفرین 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 اجرکم اللہ تیری محبت بھی پڑھیں دیئے آیت اللہ وحید خورسانی فرمیندن دارنیم سوخت شوندہ دا دروازہ جل گیا جدا کھڑیے دروازے دلیڑے آدھیے دروازے تے امن علام محمد دیا او دروازے نو دھکا لگائے ڈومے خان نکلے جری نبی دے دی دے پہلو چل گئے روک دیا حافظہ میں مر گیا آفرین آفرین اجرکم اللہ آیت اللہ کاظم قزوینی دا شعر این کان اولا الملائکہ کن گئے نو فرشتے جدا جلد رے دروازہ پھٹے سالی بھرے درے جرے زہرا دے بالا جھولا جھولے دے سلائم ابن قیس نبی دا صحابی روندہ ہویا جنگل دو ٹر گئے کافی عرصے دے بعد واپس آئے آدھا سلیمان میں سنیا کچھ لوگ محمد دی دے ویڑے داخل ہوئے ختم ہو گئی مجلس سلیمان ماتم کر کے آنے سلائم گل اتنی ہوئے میں نروا او جنہ داخل آئے نوئے چادر ساتھ کوئی لائی آدھی آئی میں تھوڑے نبی دی دیا